اے پوچھو ہنے کنو جہندا ابا ٹور گیا ہوئے جہندی اماں ٹور گئی ہوئے وہ مسلمانوں میرے مدنی سائیں ایک موقع سر دی نماز پڑھائیے جدہ حضور سلام والائیے دیداش کہتے پئیے بارش شنچوں دی وسدی آئیے پوچھنے قربان تھی مو یا رسول اللہ کریمہ خیر تو ہے کیوں نیر وہیں دیکھڑو فرمائنے میرے عاشقو جڑا میں محمد دید بھوئیے میں کو ڈھیر عاشقیں دی قطار نظر آئیے میں کو نکھڑے پیو ماں دی یاد آئیے وہ میرے عاشقو اجا ماں دے پیٹ چھم میرا ابا دنیا تو ٹور گیا 6 سال دا ہم اماں مکلا گئی ہے 8 سال دا ہم ڈاڈا خیال رکھے دا 8ویں سال ہوں کوئی رب سنبھال کی دا ول جتنی کافر مکے دے کوئی کنڈے وچھیں دا کوئی پتھر مریں دا کوئی تکلیف آنے دا مٹھا محمد اپنی ماں کو یاد کریں دا آدھا ماں جو ہوئے میرے دکھ بھی دیکھے لیکن اج میرے یار میرے عاشق چودھار جیڑے ولدید تو آدھے اتے پئیے میں کو اماں دی یاد آئیے آنکھیں مجھ میری اماں اللہ سین جیواوے میرا شان میری اماں دیکھ پاوے تا خوشی محمد کھواوے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ صحابہ عرض کیتی ہے یا رسول اللہ میرا سونا ایک ماں پیو دے ڈاڑھے حق ہوندن فرمائنے ڈاڑھے حق ہوندن ابے دے وڈے حق ہوندن اماں دے گال سنو وے میرے عاشقو میں محمد عشاء دی نماز کھڑا پڑھیں دا ہوا اللہ اکبر کی تھی کھڑا سبحانک اللہ پڑھی کھڑا سورت فاتحہ پڑھی کھڑا ہوا میری اماں بے خبریت سڑ مارے میرا پتر مٹھا محمد کتھائیں فرمانے عاشقو میں رب دی نماز چھوڑے دا پہلے بنتے اپنی اماں دا کھا منے دا